مشرق وسطی میں کشیدگی کم کرانے کا مشن، وزیر خارجہ کا دورہ تہران، ایرانی صدر کا کشیدگی ختم کرنے کے لیے کوششوں کی حمایت پر اتفاق، پاکستانی سرزمین کسی جنگ کے لیے استعمال نہیں ہوگی، شاہ محمود قریشی، وزیر خارجہ کا آج سعودی عرب جانے کا بھی۔ یار مٹھو اے اپنا ملتان والا پیر صاحب نہیں؟ اہو میرے بھولے سویٹو، اے او ملتان والا پیر ہے جندی ایک تسبیح ایک رات وچ طلاق کرا دیندی ہے۔ تے یار اس پیر نو یوٹن خان نے سعودی عرب امریکہ تے ایران دی صلح کرن واسطے کیوں بھیجیا؟ بات چولا، پیر صاحب صرف طلاقاں کرن واسطے نہیں ہوندے بلکہ محبوب تہاڈے قدماں وچ اور سس نو دی صلح کرن واسطے وی تسبیح پھیر سکدے نے۔ تے ہن محبوب کیڑا تے سس کیڑی؟ وے مرے سویٹو، سعودی عرب ہے گا اپنا محبوب جڑا روسیا ہی رہندا ہے، امریکہ او سس ہے جڑی کدی بھی خوش نہیں رہندی، تے ایران او نو ہے جڑی کدی بھی سس دے نال رہ نہیں سکدی۔ تے اے پیر صاحب دی تسبیح ایتھے بھی ہو سکدی سی، اتنی دور جانا ضروری ہے؟ گل اے وے کہ سویٹو، پیر صاحب دا علم پانی پار نہیں کر سکدا، اس لیے پیر صاحب سامنے بیٹھ کے عمل کرن گے۔